کے میں پی ملدی ایک دن مسجد نبوی دے منبر تے باں پکڑ کے نبی پاک نے صحابہ دے مجمع وچ فرمایا سلمان منا اہل البیت ایدی اہل بیت مدینے وچ کوئی نہیں باقیاں دے کنبے قبیلے ساریاں دے ہیں ایدہ کوئی نہیں آل بیت مدینے شریف وچ اے فارس دا ایران دا ایدی رشتہ داری ایران وچ ایدہ دادکا ایران وچ ایدہ نانکا ایران وچ ایدے آل بیت ایران وچ ایدہ کوئی ایتے نہیں آؤ صحابہ انہوں میں خاندان دیوان لگا سارا زمانہ ایدی قسمت پہ ناز کرے گا غلامانو مٹی وچوں اٹھا کے محمد عرش پہ بٹھایا اعلان فرمایا مسلمانوں آج تو بعد میرے صحابہ سلمان دی اہل بیت میں محمد دی اہل بیت میرے سلمان دے آل بیت اے میرے آل بیت وچ شامل داخل واہ سلمان فارسی تیرے تو قربان جاواں مسلمانوں جداں گورنر بنائے گئے حضرت عمر دے دور وچ مدائن ایران دا ایک شہر او دے گورنر بنے سلمان فارسی تے لوگ آئے انہاں پوچھیا سلمان تیرے ابے دا نام کی ہے ابے دا نام کی ہے اپنا نسب بیان کر سلمان فارسی فرمایا سلمان بن اسلام میرے ابے دا نام اسلام ہے کسے پوچھیا اسلام تا تیرا مذہب ہے اے تیرا ابا تا نہیں ہے تو آتا ہے سلمان بیٹا اسلام دا اسلام تیرا مذہب ہے ابا تا نہیں اور سکا محمد پاک دا نام لما لیکن اللہ نے منع کیتا ہے میرا محمد تو آدھے مردہ بچوں کسے دا باپ نہیں ہے کہ میرا نسب پوچھ دے ہو تب میں اسلام دا پتارا کیوں ہو سکا پوری زندگی بک دے بکا دیا غلامیاں کر دیا گزری محمد پاک دے گلشن میں جایا میرے نبی نے اہل بیت وچ شامل فرمایا آج مدائن دا گورنر بن کے سلمان آیا اس واسطے میرا ابا اسلام ہے جے میں نو سبھالیا بھی ہے پالیا بھی ہے عزتاں بھی عطا فرمائیا ہے اچھا پتہ ہے کہ یہ سنو ذرا سلمان فارسی جسلے مدائن دے گورنر بنے نا تے مدائن وچ نا جی چوری بڑی عام آئی چوری حضرت عمر نو مدائن دے لوگاں خاطری کعبے کو بندہ گورنر چنگا ترکڑا گلو کی بلا چوری نہیں رکدی آئے روز دکانہ بنی دیا پئیاں آئے روز لوگاں دے گھر لٹی پئیاں حالت بڑی خراب ہے حضرت فاروق اعظم فرمایا بابا سلمان 250 سال اسے لے عمر بابا تینوں مدائن دا گورنر بنایا تے ونج مدائن نو سنبھال ہن سواری تے بیٹھے ایک غلام نال جس لے مدائن آئے نا تے شہر اعلان ہوا بھئی گورنر آ گئے بندے باہر نکلے بھئی گورنر دا استقبال کرائیں تا 250 سال دا بابا جڑا سارے نال اٹھیوے بابے انہاں کہا لے بھئی اے ہن چوری رک گئی اساں کہا کوئی تکڑا روح والا بندہ بھیجو اے 250 سال دے بابے کی چوری روکڑی حضرت سلمان فارسی جڑے آئے نا دارالامارات وچ آپ نے جڑے اتنے نوکر کام کرے انہوں نے کہا بھائی آج شام لے بن کے نا
شہر مدائن دے سارے کتیاں نو من کے میرا پیغام دین نہیں نے اے تانوں سلمان فارسی بلانے پین گورنر ہاؤس دے بوے تے آ ونیا ہے انشاءاللہ۔ وہ جتنے کتے شہر دے باہر گھومدے پھردے گلیاں بیان ہر ایک نو حضرت سلمان دے نوکراں آکھیا کہ گورنر دا حکم ہے تے دارالامارت دے باہر جمع ہونا۔ وہ کتے سے اکٹھ کر کے جمع ہو کے دارالامارت دے باہر بیٹھ گئے۔ سلمان فارسی باہر نکلے تو فرمایا گل سنو تانوں سڈا ہے اس واسطے اس شہر چوریاں بڑیاں ہوندی ہیں تے میں رسول اللہ دا غلام ہاں تے میرا حکم ہی نے اج ساری رات گشت کرنا ہے شہر دا تے چور پکڑے ہوئے مینوں چاہیے دن تے زیادہ وجنا بھی نہیں، چور ایک نہ بچ کے جاوے، مینوں چور چاہیے۔ ٹھیک ہے وہ چلے گئے۔ ہوں جب صبح ہوئی تو لوگ نماز واسطے اٹھے تو گورنر ہاؤس کے سامنے پانڈا لگیاں پہ کتے باروں گھیرا پا کے بیٹھے۔ سلمان فارسی صبح دی نماز پڑھائی فرمایا آؤ بھائی شہر والے ہو آؤ، آ گئے شہر والے۔ فرمایا یہ مجرم ہی نے ہوں یہاں کو پوچھ گچھ کریے کدڑ دیا چوریاں کرتے پے ہو، ایک ایک چوری واپس کرائی۔ میں تمہیں پتہ نہیں جو محمد دا غلام آ گیا یہ دنیا وسائی ہے میرے کالی کملی والے وما علینا الا